دیس پردیس ٹی وی جرمنی 21 اتے جی آیاں نوں، سلام، نمستے تے ست سری اکال۔ سجنو، دنیا اک اجیہی سٹیج ہے جتھے ہر بندہ، ہر انسان اپنا کردار نبھاندا ہے اور ٹر جاندا ہے، جنہاں وچ وڈے وڈے سیاستداناں توں لے کے لکھاری تے عام انسان تک شامل نیں۔ اوہ انسان بھاویں بھگت سنگھ ہووے، بھاویں علامہ اقبال، بھاویں گاما پہلوان ہووے، تے بھاویں مدر ٹریسا، تے بھاویں عبدالستار ایدھی ہووے، اوہناں دے کردار ساڈیاں آن والیاں نسلاں وی ویکھدیاں تے سندیاں نیں۔ ایویں ہی اج ساڈے نال جڑی اک سوہنی شخصیت، جنہاں نے کشمیر توں لے کے گوجرانوالہ پنجاب تک اپنی پنجابی دی سیوا نہیں چھڈی تے پنجابی وچ لکھدے رہے تے زندگی دے اس اکھاڑے وچ پنجابی دی کنڈ نہیں لگن دتی۔ گامے پہلوان وانگر حالات تے حیاتی دے پینڈے دا مقابلہ اوہناں پنجابی نال ہی کیتا۔ اوہناں نوں تہاڈے روبرو کران توں پہلاں مینوں اک شعر یاد آیا طفیل خلش صاحب دا، میرے دیس دے مالکا، میرے دیس دے مالکا، نہ اترے کوئی عذاب، تیرا وسے کعبہ سوہنیا، میرا وسدا رہے پنجاب۔ اج تہاڈی سیوا وچ لہندے پنجاب گوجرانوالہ توں ناز درحالی، جنہاں دا پورا نام ملک محمد اشرف ہے، ساڈے نال موجود نیں۔ امید کردا کہ تسی حوصلہ افزائی کرو گے، اوہناں دے کلام نوں، اوہناں دے انداز نوں پسند کرو گے۔ تے چلدے آں اوہناں ول، سندے آں اوہناں دا کلام، اوہناں دی زبانی، جناب ملک اشرف ناز درحالی صاحب۔ جی آیاں نوں سر۔ دیس پردیس 21 جرمنی، میں مشکور ہاں جناب تہاڈا، بے حد مشکور ہاں کہ تسی پنجابی دے حوالے دے نال مینوں لائن تے لیا وے۔ دیس پردیس ٹی وی دے حوالے دے نال جناب عالی گزارش کراں گا کہ جناب سارے لکھن والے جیہڑے نیں اوہ ایہناں دے نال رابطے چ رہو تے ایہناں نوں چیزاں بھیجو، تاکہ ایہہ دیس پردیس توں تاں چل رہیا وے، لیکن اگر تسی چاہندے ہو کہ پنجابی جیہڑی ہے پوری دنیا تک پہنچے، تے فیر اپنیاں جیہڑیاں لکھتاں نیں نا، اوہ ضرور بھیجو کاشف صاحب نوں، دیس پردیس 21 جرمنی نوں۔ بہت شکریہ جی۔ تے میں اپنیاں کجھ چیزاں تہاڈی نذر کراں گا دیس پردیس ٹی وی دی۔ ہولی ہولی لنگھ گئے موسم سارے یار حیاتی دے۔ ہولی ہولی لنگھ گئے موسم سارے یار حیاتی دے، اکی کر کے وچھڑی جاندے پیارے یار حیاتی دے۔ اکی کر کے وچھڑی جاندے پیارے یار حیاتی دے۔ تے گنجل پئیاں ڈوراں وانگوں الجھ گئے نیں بندے وی۔ گنجل پئیاں ڈوراں وانگوں الجھ گئے نیں بندے وی۔ آوے کوئی ایہہ الجھے تند سنوارے یار حیاتی دے۔ آوے کوئی ایہہ الجھے تند سنوارے یار حیاتی دے۔ تے کجھ تے ڈھڈ دیاں لوڑاں ساتھوں گوڑھے یار وچھوڑے نیں۔ ایہہ تہاڈے واسطے خاص شعر ہے جناب۔ کجھ تے ڈھڈ دیاں لوڑاں ساتھوں گوڑھے یار وچھوڑے نیں، تے کجھ ظالم موت نے ساڈے مارے یار حیاتی دے۔ تے آس امید دی ڈوری ہتھوں ایویں نکلی جاندی اے۔ آس امید دی ڈوری ہتھوں ایویں نکلی جاندی اے، ڈھہندے جاون سارے محل منارے یار حیاتی دے۔ ڈھہندے جاون سارے محل منارے یار حیاتی دے۔ تے شعر ہے جی کاشف صاحب، مان کرے ہن کون تے کیہڑا اس مانگویں جیون دا۔ مان کرے ہن کون تے کیہڑا اس مانگویں جیون دا۔ ہر شبراتے ٹٹن کنے تارے یار حیاتی دے۔ ہر شبراتے ٹٹن کنے تارے یار حیاتی دے۔ تے توں آویں تے آؤن بہاراں، باغاں نوں رنگ لگدے نیں۔ توں آویں تے آؤن بہاراں، باغاں نوں رنگ لگدے نیں۔ بن تیرے کی ہون نظارے سارے یار حیاتی دے۔ توں آویں تے فیر میں تینوں دل دیاں گلاں دساں وی۔ توں آویں تے فیر میں تینوں دل دیاں گلاں دساں وی، تیرے باجھوں کیویں وقت گزارے یار حیاتی دے۔ تے ازلاں توڑی یار تیتھوں فیر سمیٹے جانے نئیں۔ ازلاں توڑی یار تیتھوں فیر سمیٹے جانے نئیں۔ نہ کر کھل کھلارے ایہہ ڈپسارے یار حیاتی دے۔ نہ کر کھل کھلارے ایہہ ڈپسارے یار حیاتی دے۔ تے چلو جی، بالاں وانگوں رو رو کے، بالاں وانگوں رو رو کے تے فیر اشرف پچھتاواں گے۔ بالاں وانگوں رو رو کے فیر اشرف پچھتاواں گے، ہتھوں چھڈ کے اسیں آس غبارے یار حیاتی دے۔ بہت شکریہ جناب، بہت مہربانی۔ اک پنجابی دے حوالے نال سی میرا کہ چن، پہاڑ، سمندر تیرے جلوے عالیشان، چن، پہاڑ، سمندر تیرے جلوے عالیشان، کیہڑے کیہڑے پاسے تکاں مولا تیری شان، کیہڑے کیہڑے پاسے تکاں مولا تیری شان۔ تے سدھے راہ وکھاون والیا مینوں وی چا دس، سدھے راہ وکھاون والیا مینوں وی چا دس، بھلے چکے سبھے جگ وچ راہواں تیتھوں پان۔ بھلے چکے سبھے جگ وچ راہواں تیتھوں پان۔ تے دل نوں صبر عطاون والیا اکھیں نوں دے ٹھنڈ، دل نوں صبر عطاون والیا اکھیں نوں دے ٹھنڈ، اکھاں دے وچ رڑکدے رہندے دکھاں دے طوفان، اکھاں دے وچ رڑکدے رہندے دکھاں دے طوفان۔ توں جے حوا جائی ایں تے مینوں آدم جان، توں جے حوا جائی ایں تے مینوں آدم جان، اکسے دکھوں جنتوں نکلے، اکسے دکھوں جنتوں نکلے، دوویں اکو ہان۔ تے پلک جھپک دی کھیڈ، پلک جھپک دی کھیڈ دنیا، کی دن تے کی رات، خورے کیہڑی گلوں لوکی آخر چکی جان۔ تے اک شعر جناب کاشف صاحب، نذر اے تہاڈی خاص طور تے۔ تے چارے پاسے راٹھا چاری ناز درالی ویکھ، چارے پاسے راٹھا چاری ناز درالی ویکھ، ساڈے ورگے ماتڑ کتھے وکھرا جگ وسان، ساڈے ورگے ماتڑ کتھے وکھرا جگ وسان۔ چن، پہاڑ، سمندر تیرے جلوے عالیشان، کیہڑے کیہڑے پاسے تکاں مولا تیری شان۔ بہت شکریہ کاشف صاحب، بہت شکریہ۔